ذکر خدا کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، خدا کرے میرے منہ میں ایسی زبان نہ ہو۔ ہن جی میں نعت رسول مقبول واسطے نہایت ادب دے نال اپنے بھائی جناب جہانگیر مخمور صاحب نوں دعوت دیساں کہ نعت رسول مقبول دی سعادت حاصل کرن اور ساڈے سینیاں نوں منور فرماون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر، واجب الاحترام دوستو، سب توں پہلے میری طرفوں سارے بھراواں نوں عید مبارک۔ اور میں تہہ دل توں شکر گزار ہاں کہ جنہاں اپنا قیمتی ٹائم کڈھ کے ساڈی ایہہ اج دی اس بزم دے حصہ بنے۔ دو تن شعر سادات دی شان دے وچ میں جناب دی سماعتاں دے حوالے کرساں۔ اور دو شعر میرے چھوٹے بھائی، بھائی سلیم دی فرمائش۔ اللہ تبارک و تعالیٰ دی شان دے وچ اک شعر۔ ربا تیریاں ساریاں نعمتاں دا کراں کیویں میں شکر ادا اے۔ تیرے حکم بغیر تاں نہیں چلدی کدی پرے دی سخت ہوا۔ کر دینا اے حر توں حضرت حر، تیری ایہہ وی خاص وفا اے۔ کر کرم چا اپنا کیرے تے، منگے نت مخمور دعا۔ سیدا تیرے پتراں دے احسان بتھیرے نیں۔ سیدا تیرے پتراں دے، سیدا تیرے پتراں دے احسان بتھیرے نیں۔ سیدا تیرے پتراں دے احسان بتھیرے نیں۔ اسلام تے جو کیتے او دان بتھیرے نیں۔ سیدا تیرے پتراں۔ شعر جناب دی سماعتاں دے حوالے کرساں۔ کوئی ڈسدا نہیں دنیا تے حسنین جیہا مینوں، کوئی ڈسدا نہیں دنیا تے حسنین جیہا مینوں، انج صاحب کردار تے انسان بتھیرے۔ تیرے پتراں دے۔ احسان بتھیرے۔ بڑا قیمتی جملہ جی۔ اکبر دی اذان ورگی دیسی نہ اذان کوئی، اکبر دی اذان ورگی دیسی نہ اذان کوئی، انج دین مسیتاں وچ اعظم بتھیرے، گونجدیں مسیتاں وچ اعظم بتھیرے۔ سبحان اللہ۔ سیدا، تیرے پتراں دے۔ مقطع جناب دی سماعتاں دے حوالے کرساں۔ تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، گھلنا ہے تیرے در توں لقمان بتھیرا۔ گھلنا ہے تیرے تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، گھلنا ہے تیرے در توں لقمان بتھیرے نیں۔ سیدا، تیرے پتراں۔ غفور صاحب، اک دفعہ نا مڑ آکھیا۔ میں نوکر۔ تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، تابش دیاں مرضاں نوں دیو آپ شفا بی بی، گھلنا ہے تیرے در توں لقمان بتھیرے نیں۔ سیدا، تیرے پتراں دے۔ دو شعر اپنے چھوٹے بھرا دے، فرمائش بھائی سلیم دی۔ علی نوں جے منے تینوں رنگ لگ جان گے۔ علی نوں جے منے تینوں رنگ لگ جان گے۔ بختاں دے تیرے پچھے ڈنگ لگ جان گے، ڈنگ لگ جان گے۔ علی نوں جے منے تینوں رنگ لگ جان گے۔ شعر جناب دی سماعتاں دے حوالے کرساں۔ کھوٹ دلوں کڈھ کے حلالی بن جھلے۔ کھوٹ دلوں کڈھ کے حلالی بن جھلیا۔ بوہے مولا علی دے سوالی بن جھلیا، سوالی بن جھلیا۔ خوشیاں دے تیرے بوہے سنگ لگ، خوشیاں دے تیرے بوہے سنگ لگ جان گے۔ بختاں دے تیرے پچھے ڈنگ لگ جان گے، ڈنگ لگ جان گے۔ ارادے پکے سچے کر، مسمتی مار جے۔ ارادے پکے سچے کر، مسمتی مار جے۔ باہو بلھا گولڑا تے داتا سرکار جے، داتا سرکار جے۔ اے رنگ میرے پیر کولوں منگ لگ جان گے۔ اے رنگ میرے پیر کولوں منگ لگ جان گے۔ بختاں دے تیرے پچھے ڈنگ لگ جان گے، ڈنگ لگ جان گے۔ آخری شعر مقطع۔ پڑھ فرمان پیر علی باوفا دے۔ پڑھ فرمان پیر علی باوفا دے۔ عاصیاں دے مولا تینوں سیری سید خدا دے کول مخمور تیرے انگ لگ جان گے، کول مخمور تیرے انگ لگ جان گے، بختاں دے تیرے پچھے ڈنگ لگ جان گے، ڈنگ لگ جان گے۔ علی نوں جے منیں تینوں زنگ لگ جان گے۔ کیا کہنے۔